میں ایک ابن بان دے اندر بڑی شاندار روایت پڑھی ہے. حضرت اماں جی عائشہ سلام اللہ علیہا بیان کر دیا نے نبی علیہ السلام دے کولنا سارے گھر والے اکٹھے ہو کے آگے انہوں نے شکایت کی تھی اللہ دے نبی جی اگر تسی دنیا تو چلے جاؤ تے بعد دے اندر سانوں میں دسو سی کیڑا عمل کریا کریے. آؤ حضرت عائشہ سلام اللہ علیہا بیان کر دیا نے روایت ابن حبان دے اندر صحیح سند دے نال حدیث باغ موجود. میں حوالے دا ذمہ دار نبی علیہ السلام سے ابا فرماندے نے اماں جی عائشہ فرماندیاں نے فقالا فجمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل بیتہ. اللہ دے نبی پاک نے اپنے سارے صحابہ نو جمع فرما لیا, آل بیت نو جمع فرما لیا, گھر والے نو جمع فرما لیا. اللہ دے پیغمبر دیاں بیویاں بھی بیٹھیاں نے, پیغمبر دیاں بیٹیاں بھی بیٹھیاں نے, پیغمبر دے سارے خانوادے دے لوگ آگئے. اللہ دے نبی علیہ السلام نے اکٹھیاں کر کے فرمایا اے میرے خانوادے دے لوگو میں توانوں ایک دعا دسنا, انہوں خوشی دے عالم دے اندر پڑھو. اللہ تواڈی جے تسی غمی دے عالم دے اندر پڑھو گے اللہ غمیاں نو خوشیاں اندر تبدیل کر دین گے. اے میرے گھر والے اہل بیت میں رب دے کولوں بچا نہیں سکدا بلکہ میں ایک دعا دس سکنا, انہوں دعا نو صبح بھی پڑھ لیا کرو, عصر دی نماز پڑھو تے شامی 7 مرتبہ پڑھ لیا کرو, فجر پڑھو تے 7 مرتبہ دعا پڑھ لیا کرو. اللہ دے نبی جی فائدہ کی ہوئے گا؟ فرمایا اللہ دنیا دیاں پریشانیاں نو دور کر کے اللہ جنت دیاں بہاراں عطا کر دیں گے. اللہ دے نبی جی جلدی دسو دعا کیڑی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ فجر پڑھ کے, اے میرے گھر والے ہو فجر پڑھ کے پڑھ لیا کرو اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا, اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا. حضرات میں بھی اپنے گریبان دے اندر جھانک کے دیکھاں, توجہ ذرا سارے میرے وال کرے آجے. اللہ دے بندو میں بغیر فرقے تو تواڈے سامنے جتنے بھی خطبات دینا, اگر دیوبندی ہو تو میری بات نو پلے باندھو, بریلوی ہو تو میری بات نو پلے باندھو, اہل حدیث ہو تو میری بات نو پلے باندھو. اللہ دی قسمیں ساڑے گھراں دی نحوست دی وجہ اے آگی جے اسیں پیغمبر دے دسے ذکر نہیں جے کر دے. گھراں دی خرابی دی وڈی وجہ اے آگی جے جڑے پیغمبر نے ذکر دسیا ذکر نہیں کر دے. میں اپنی تنہائی چیک کرا حضرات, پچھلے خطبہ جمعہ تو لے کے آج دے جمعہ تک کم و بیش 8 دن گزر گئے نے. انہاں 8 دناں دے اندر کیا میریاں نمازاں دی تعداد پوری ہے؟ 8 جڑیاں نمازاں میں ایک دن دے اندر 5 پڑھنا, انہاں میریاں 5 نمازاں دی تعداد کیا پوری ہے؟ کیا میں صبح دے اذکار پابندی دے نال کرنا, شام دے اذکار میں پابندی دے نال کرنا؟ حضرات آؤ اے ہوئی ساڈے نحوست دی وجہ جے کہ اسی حساب کتاب نہیں کر دے. پیسے روپیے دا ایک ایک پائی دا حساب کرنے ہیں لیکن ذکر دا حساب نہیں جے کر دے. جے اسی اذکار نہیں کر دے تے کئی دن ہو گئے نے فجر دے صبح دے اذکار نہیں کیتے, کئی دن ہو گئے نے اسی شام دے اذکار نہیں کر دے. اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے گھر والیاں نو رب دے نال جوڑے ہے. اللہ دے پیغمبر علیہ السلام نے اے نہیں فرمایا کہ میرے گھر والے ہو او فلاں جڑے شہدائے بدر نے انہاں دیاں قبراں تے جا کے ڈھیری ہو جاؤ, شہدائے احد دیاں قبراں تے ڈھیری ہو جاؤ. پیغمبر نے اے نہیں فرمایا کہ اہل انہاں دا بقی والیاں دا بڑا شان ہے, بقی دے اندر صحابہ دیاں قبراں نے, میرے پتر ابراہیم دی او دے اندر قبر ہے, چچا عباس دی قبر ہے, چچا حمزہ دی قبر ہے, او دی قبر تے جا کے ڈھیری ہو جاؤ, انج جا کے سجدہ ریز ہو جاؤ. بلکہ اللہ دے پیغمبر علیہ السلام نے گھر والیاں نو دعوت دیتی ہے اے میرے اہل بیت اگر پریشانی آئے رب دے نال جڑنا ہے. حضرات یہ ہوئی ساڑھی دعوت ہے, ساڑھی دعوت بھی فرقہ وریت تو پاک ہے کہ کوئی پریشانی ہے سجدہ ریز ہو جاؤ, اللہ پاک دے سامنے آ کے سجدہ ریز ہو جاؤ.